بسم اللہ الرحمن الرحیم قل للمؤمنین یغضوا من ابصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون وقال النبي صلى الله عليه وسلم الحياء من الإيمان رب العالمین دی حمد و ثنا کبریائی اور بڑائی کے بعد درود و سلام امام الحرمین امام القبلتین سید الثقلین تاجدار مدینہ سرور سینہ میرے اور تہاڈے پیر و مرشد حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی ہے۔ اس کو بعد خالق کائنات دی پر رحمت پر حکمت کتاب دے وچوں جس عظیم الشان پر رحمت پر حکمت مقام نو میں اس وقت تہاڈے سامنے تلاوت کیتا ہے۔ اس مقام دے اندر سلطان کائنات نے شہنشاہ کائنات نے مسلمان مرد اور مسلمان عورتاں مومن مرد اور مومن عورتاں اللہ کی توحید قبول کرنے والے اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت نو تسلیم کرنے والے مرد اور عورتاں خالق کائنات نے انہاں لوگاں نو ارشاد فرمایا ہے، کائنات کے اندر زندگی گزارنے والوں اپنی زندگی دیاں راتاں اور اپنی زندگی دے دن میری زمین دے اوپر کس طرح بسر کرنے نے، کس طرح گزارنے نے، اور میری زمین دے اوپر چلنا ہے، سفر کرنا ہے، گلی اندر جانا ہے، بازار اندر جانا ہے، محلے اندر جانا ہے، تو کس انداز نال چلنا اور پھرنا ہے۔ خالق کائنات نے فرمایا
کہ دائیں بائیں غیر محرم عورتوں تے نظراں نہیں مارنیاں، اور غیر محرم عورتوں ناجائز نہیں تکنا، اور خواتین کو خالق کائنات نے فرمایا عورت گلی اندر جائے، بازار اندر جائے، محلے اندر جائے تو اپنی نظراں نیویاں کر کے چلے۔ میں چند گزارشات شرم و حیا اور پردے کی اہمیت کا تذکرہ تہاڈے سامنے کرنا چاہنا، کیونکہ میرے ملک اندر کوئی ایسا سکول نہیں، کوئی ایسا کالج نہیں، کوئی ایسی یونیورسٹی نہیں، میں کسی اور شہر کی بات نہیں کر رہا، کھوڑیاں خاص دے شہر کی بات کرنا۔ کھوڑیاں خاص اندر ہر سکول اندر تقریباً بدماشی، بدگماشی، فحاشی، کالج اندر اور سکولوں کے اندر ایسے پروگرام رکھے جاتے ہیں کہ لڑکیاں نچایا جاتا ہے، گانا بجانا ہو رہا ہے، ڈانس ہو رہے ہیں، قوالیاں ہو رہی ہیں، دن رات اللہ دیاں حداں کو توڑیا جا رہا ہے، نہ قرآن پاک تے عمل اور نہ ہی پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے فرمان تے عمل۔ اور پچھلے دنوں لاہور قذافی سٹیڈیم کا افتتاح ہوا، میرے پنجاب دی وزیر اعلیٰ، میں تو کہا کرنا کہ میں کھٹکتا ہوں دل یزداں میں کانٹے کی طرح، تو فقط اللہ ہو، اللہ ہو۔ میں پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے فرمان دے مطابق مریم نواز نو پنجاب کا وزیر اعلیٰ تسلیم ہی نہیں کرتا، کیونکہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جس قوم دی حکمرانی عورت کرے گی او قوم کسے مقام تے کامیاب نہیں ہو سکتی۔ پنجاب دی وزیر اعلیٰ نے پاکستان دے مسلمانوں بلکہ پوری دنیا دے مسلمانوں شرمایا، سٹیڈیم کا افتتاح کر کے ناچ گانے کرائے، لڑکیاں نو نچایا، بناؤ سنگار کرا کے اپنی نگرانی کے اندر اور ملکاں کے اندر جا کے غیر مسلمان مسافے کیتے۔ میرے ملک پاکستان اندر پچھلے دنوں چین کا وزیر اعظم آیا یا کوئی اور انہاں دا سربراہ، پنجاب دی وزیر اعظم نے ان کے نال پاکستان اندر بھی مسافے کیتے، ہاتھ ملائے۔ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کی خدمت اندر صحابیات بیعت کرنے واسطے تشریف لے آندیاں،
اندر انہاں کولوں بیعت لیندے۔ میرے بھائیو، میرے ملک اندر نہ حیا رہا نہ شرم رہی، اللہ دیاں حداں نوں دن رات توڑیا جا رہا ہے۔ تو آؤ میں انہاں نیک خواتین نال تہاڈی ملاقات کرانی چاہنا کہ جن خواتین نے اپنی زندگی دیاں راتاں اور اپنی زندگی دے دن گزارے تو قرآن و سنت کے مطابق گزارے اور اس آیت پہ عمل کر کے بتایا، کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون۔ خالق کائنات نے فرمایا، او کائنات دے اندر زندگی گزارنے والے مردو، کائنات دے اندر زندگی گزارنے والیاں عورتوں، آؤ اللہ دے قرآن تے عمل کرنا کرو۔ جدو رب دی زمین تے چلنا ہے، اللہ دی زمین تے سفر کرنا ہے، گلی اندر جانا، بازار اندر جانا، محلے دے اندر جانا ہے، تے اپنی نظروں اردا گرد نہیں جھکانیاں، بلکہ رب دی زمین تے چلنا ہے، تے نظراں نیویاں کر کے چلنا ہے اور اپنی شرمگاہ دیاں حفاظتاں کرنیاں نے۔ کل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون۔ آؤ دوسرا مقام سنو رب دے قرآن دا، اللہ دی زمین تے چلنا تے آکڑ آکڑ کے نہیں چلنا، اللہ دی زمین تے چلنا تے تکبر کر کے نہیں چلنا، اللہ دی زمین تے سفر کرنے نے تے غرور نال سفر نہیں کرنے، بلکہ وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ کائنات کے اندر زندگی گزارنے والے ہو، اللہ دی زمین تے چلنا تے ایسا ایسا چلنا ہے، آکڑ آکڑ کے نہیں چلنا۔ میں چلتا چلتا تیری ملاقات ایک صحابیہ تے نال کرا جاواں۔ میریاں ماواں بہناں بیٹیاں تشریف فرمانے، میرے خطبے نو اج ذرا بڑی توجہ دے نال سماعت فرمانا، تے میرے بھائیوں نوجوانوں بزرگوں اج دے میرے خطبے نو گھر گھر جا کے پہنچایا جے اور اپنی گھر دی چار دیواری دے اندر اپنی بیٹی نو جا کے درس دے آجے، اپنی بہن نو جا کے درس دے آجے، اپنی بیوی نو جا کے میرا سبق سنایا جے کہ رب دی زمین تے رہنا تے کس انداز نال رہنا۔ آؤ دیکھ لیں حدیث پاک اندر موجود ہے، ایک آن والی آئی میرے پیغمبر علیہ السلام دی خدمت اندر آ کے آگی، سونے مینو مرغی دا دورہ پہ جنگائے تے دعا کر دیو اللہ مینو شفا عطا کر دے وے۔ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے، بی بی مینو امید ہے کہ میں جیڑی بھی اللہ دے کولوں دعا کراں گا اللہ تیرے حق دے اندر قبول کر لوے گا، اللہ تینوں شفا عطا کر دے گا، لیکن بہتر ہے کہ تو میرے کو شفا دی تو
وجہ تو اس تکلیف دی وجہ تو اللہ تیری آخرت بہتر کر دے وے اللہ تیرے گناہ معاف کر دے وے اللہ تینوں جنت داخل عطا کر دے وے میں قربان جاواں اے بی بی کہن لگی سونیا نبیا چلو میری تندرستی دی دعا نہ کرو تے ایک دعا ضرور کر دے وہ کہ جدوں مینوں مرگی دا دورہ پہ جاندا ہے حیا میرا ختم ہو جاندا ہے تے پردہ میرا اتر جاندا ہے تے چلدیاں پھردیاں لوگ جڑے نے میرے چہرے تے نظراں مار دے نے غیر مار میرے چہرے نوں تک دے نے سونیا نبی عباس دفع میں گلی دے اندر جاری ہوواں اچانک مینوں دورہ پہ جاندا ہے بازار اندر جاری ہوواں اچانک مینوں دورہ پہ جاندا ہے تے میرا پردہ اتر جاندا ہے تے غیر محرم میرے چہرے تے چاٹیاں مار دے نے تے سونیا دعا کر دے وہ جدوں مینوں مرگی دا دورہ پوے میرے چہرے تو کپڑا پیچھے نہ ہٹے میں چاہنی ہوں کہ میں اللہ دے دربار اندر پیش ہوواں تے میں اپنے رب نوں جا کر کے کہاں اللہ میں تو اپنی زندگی دیاں راتاں اللہ میں تو اپنی زندگی دے جڑے دن نے حیا نال گزار کے آئی ہوں کیونکہ تیرے پیغمبر علیہ السلام نے فرمایا سے الحیا من الایمان جن دے اندر حیا ہے اوندا ایمان ہے تے جن نے حیا ہی ختم کر دیتا شرم ہی ختم کر دیتے اپنے پردے ہی اتار دیتے اوندا ایمان ہی ختم ہو جاندا ہے آندی یہ سونے دعا کر دے وہ کہ میرے چہرے تو کپڑا پیچھے نہ ہٹے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے رب دے سامنے التجا شروع کر دیتی ہے اللہ دیکھ لے تیری بندے مرگی دے دورے دی پرواہ نہیں کر رہے بلکہ کہہ رہی ہے مرگی دا دورہ پیندا پہ جائے لیکن میرا پردہ نہ اترے میرے بھائیو ذرا توجہ کریں آج او بی بی بیان کر رہی ہے کہ اللہ ذوالجلال دی قسم ہے اللہ دے محبوب پیغمبر دی دعا تو بعد میرا پردہ چہرے تو نہیں اتریا مرگی دے دورے تے مینوں پہ جاندے سے اس بی بی نے اس ایت تے عمل کر کے وخا دیتا کل للمؤمنین یغضوا من ابصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون میں چلدا چلدا حیا دے حوالے نال شرم دے حوالے نال پردے دے حوالے نال میں تہاڈی ملاقات امہات المؤمنین نال کرا دیواں میریو بہنوں ذرا توجہ فرمایا جے میں تہاڈی ملاقات امہات المؤمنین نال کرا دیواں اب ویکھ لے میری تیری ماں جے حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا اور میری تیری امی جے حضرت ممونہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر تشریف فرمانے کہ اچانک حضرت عبداللہ بن ام مکتوم نبی نے صحابی نے تے میرے پیغمبر علیہ السلام نے خدمت دے اندر تشریف لے آئے نے مقام بڑا نبی نے صحابی دا عظمت بڑی ہے نبی نے صحابی دے مسجد نبوی دے مؤذن نے حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ تے سیدہ ام سلمہ نے تے سیدہ ممونہ نے رضی اللہ عنہما انہوں نے نبی نے صحابی دے کلوں پردہ نہیں دے کیتا تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میں یہ دسو گا سائی تسی ان دے کلوں پردہ کیوں نہیں
کیتا اپنے چہرے کو کیوں نہیں چھپایا تے کہنے لگیاں سونیا اے تے نبی نے اینوں تو دسدا ہی کوئی نہیں ایندے کولوں پردہ کر دیاں کی ضرورت نے چہرہ چھپان دی کی ضرورت ہے تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اونیاں دا اکھاں کوئی نہیں لیکن اللہ نے تانوں تا اکھاں عطا فرمائیاں نے جس طرح جیڑا غیر مرد ہے او غیر محرم عورت نو نہیں تک سکدا اسی طرح ہی عورت غیر محرم مرد نو نہیں تک سکدے اون دے چہرے تے جھاڑیاں نہیں پا سکدے اللہ دا قرآن سچا قل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون آؤ تھوڑا جا آگے چلیے حیا کی چیز ایمان کی چیز پردے کا مقام کیے میں تو یاد آیا ایک دن میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے دل دے ٹکڑے اپنے دل دے گوشے حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے نال مغرب دی نماز تو بعد جا رہے نے شام دی نماز تو بعد جا رہے نے او ویرو میں تو کہا کرنا آپ جیسا باپ اللہ نے اس روئے زمین تے پیدا ہی کوئی نہیں کیتا تے سیدہ فاطمہ جیسی بیٹی اللہ نے روئے زمین تے پیدا نہیں کیتے میرے مصطفیٰ بھی بڑیاں عظمتاں والے شانہ والے تے حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا بڑیاں عظمتاں والیاں اے کون فاطمہ جنہ دے متعلق میرے پیغمبر نے فرمایا او کائنات والے او فاطمہ میرے دل دا ٹکڑا جے فاطمہ میرے دل دا گوشا جے جن نے مینوں ستایا انہیں میری فاطمہ نو ستایا جن نے مینوں تنگ کیتا انہیں میری فاطمہ نو تنگ کیتا تے میرے پیغمبر جناب محمد اس طرح سمجھو کہ تیری بیٹی تیرے نال جاری ہوئے تیری بہن تیرے نال جاری ہوئے میرے بھائی اس بندے نالوں بغیر دنیا تے پیدا ہی کوئی نہیں ہویا تیوس پیدا ہی کوئی نہیں ہویا کہ جڑا اپنی بیوی نو بازار اندر لے جائے تے ننگے منہ لے کے جائے جڑا اپنی بیٹی نو بازار اندر لے کے جائے تے ننگے منہ لے کے جائے او یارو اس جیسا بغیر تیوس دنیا تے آیا ہی کوئی نہیں کہ جڑا موٹر سائیکل چلا رہا ہے پیچھے بیوی بٹھائی ہے انہیں سر تے کپڑا ہی کوئی نہیں پیچھے بہن بٹھائی ہے انہیں سر تے کپڑا ہی کوئی نہیں پیچھے میرے بھائی بیوی نو بٹھایا انہیں سر تے کپڑا ہی کوئی نہیں اے بڑے فخر تے غرور نال موٹر سائیکل چلا کے جا رہا ہے اور میرے بھائی مینوں یاد آیا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا میں جدوں سفر معراج تے گیا تے میں کچھ بیویاں ویکھیاں انہاں نوں جہنم دے اندر پٹھا کر کے ٹنگیا ہویا ہے تے واہ بیلا کر رہیاں نے چیخو پکار کر رہیاں نے میں پوچھا جبریل اے کون بدبخت بیویاں نے کون بدبخت عورتاں نے تے جگاں دے پیر علیہ السلام نو حضرت جبریل علیہ السلام فرماندے نے سونیا اے تہاڈی امتیاں عورتاں نے کہ جہڑیاں بناؤ سنگار کر کے تے میک اپ کر کے بازاراں دی زینت باندیاں سن بازاراں دے اندر جاندیاں سن اپنے چہرے غیر محرماں نو وکھاندیاں سن انہاں نال جا کے دکاناں تے بیٹھ کے تے میٹھیاں میٹھیاں گلاں کردیاں سے پیاریاں پیاریاں باتاں کردیاں سن انہاں نو اپنے مل محل کردیاں سن اج انہاں نو
اللہ تعالیٰ نے صدا کر دیتی ہے ان بیبیاں نے رب دے قرآن دے عمل نہ کیتا کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون میرے آقا نال جا رہی نے اگوں ٹھک ٹھک دی آواز آ رہی ہے اس طرح معلوم ہوگا کوئی نبی نہ آ رہا ہے تے سیدہ فاطمہ نے آن والے دی آواز نو سنیا تے مدینے دی گلی دے اندر چھپ کے کھڑیاں ہو جاندیاں نے تے باتیں نال لگ جاندیاں نے تے جگہ دے بھی فرماندے نے پیاری ہے بیٹی ہے تے نبی نے اینو تا دسدا ہی کوئی نہیں ایندیاں تاکھاں ہی کوئی نہیں تے چھپن دی کی ضرورت ہے تے حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دا پیغام سن لیا جے آ فرماندیاں نے ابو جی اینو تا دسدا نہیں مینوں تا دسدا ہے میں اس واسطے گلی اندر چھپ گئی ہوں میرے بھائی اج تیری بی بی سیرت فاطمہ تے عمل کرے گی سیرت عائشہ تے عمل کرے گی امی خدیجہ کبریٰ دی سیرت تے عمل کرے گی صحابیات دی سیرت تے عمل کرے گی امہات المومنین دے سیرت تے عمل کرے گی اللہ دے دنیا بھی بہتر بنا دے گا تے آخرت بھی بہتر فرما دے گا آ میرے بھائی میں چلدا اللہ دے قرآن جو حیات دے حوالے نال پردے دے حوالے نال میں تیری ملاقات ایک بیبی دے نال کرا دے کہ انہوں نے کائنات دیاں بیبیاں نو کیسا درس دیتا ہے کیسا سبق دیتا ہے آؤ اللہ دا قرآن سنو ایمان تازہ کر لو اس بیبی دا نام ہے حضرت اماں جی مریم علیہ السلام اللہ دے قرآن نے اعلان فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم کہہ دے سبحان اللہ کہن تو بڑی شرم کر دے میں ہوں تو ہانوں قرآن پاک دیاں چند آیات سنان لگا حیات دے حوالے نال پردے دے حوالے نال گھر گھر جا کے اپنے گھر دے اندر اپنی بیٹی بہن بیوی نو جا کے میرا پیغام دے آجے اللہ اللہ وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا عَلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قَالَتْ إِنِّي أَعُوذُ بِالرَّحْمَنِ مِنْكَ قَالَتْ إِنِّي أَعُوذُ بِالرَّحْمَنِ مِنْكَ إِن كُنتَ تَقِيًّا قَالَ إِنَّمَا أَنَا رَسُولُ رَبِّكَ لِأَهَبَ لَكَ غُلَامًا زَكِيًّا قَالَتْ أَنَّىٰ يَكُونُ لِي غُلَامٌ وَلَمْ يَمْسَسْنِي بَشَرٌ وَلَمْ أَكُ بَغِيًّا حضرت اماں جی مریم علیہ السلام اپنے حجرے دے اندر توجہ کرنا حضرت اماں جی مریم علیہ السلام اپنے حجرے دے اندر تشریف فرمانے یارو کون مریم ہے جنہاں اللہ پاک نے بے موسم حجرے اندر پھلا عطا فرمائے تے میرے
السلام دے سامنے نا بے موسم پھل پائے نے بے ہوتے میوے تے حضرت زکریا پوچھتے نے مریم اے پھل کتھوں ملے اے میوے کتھوں لے آندے انہاں دا موسم ہی کوئی نہیں. آپ نے سوال کیتا حضرت اماں جی مریم علیہ السلام نے جواب دیتا قال یا مریم انّا لک ھذا قالت هو من عند اللہ. مریم یہ پھل کتھوں ملے میوے کتھوں ملے اور روزی واسطے بئی مانیاں کرنے والے ہو تے ہیرا پھیریاں کرنے والے ہو تے دودھا چ پانی پان والے ہو اور سودی کاروبار کرنے والے ہو لوگاں دے اوپر ظلم کرنے والے ہو تے لوگاں دیاں مزدوریاں ہضم کرنے والے ہو اور لوگاں دے غریباں دے اوپر ظلم کرنے والے ہو تے انہاں دے حق دبان والے ہو تے یتیماں دے حق کھان والے ہو تے بیوہ عورت دے حق نو کھان والے ہو. آؤ سنو کہ روزی کون دیتا ہے. مریم پھل کتھوں ملے میوے کتھوں ملے تے کی آندیاں نے قالت هو من عند اللہ. پھر کہو سبحان اللہ. فرماندیاں نے پھل مینوں کنے بھیجے نے بولو کنے بھیجے نے اللہ نے. بات لمبی نہ ہو جائے اللہ اللہ جیڑی گل میں سمجھانی چاہنا دسنی چاہنا ذرا توجہ نال سماعت فرمانا. حضرت اماں جی مریم علیہ السلام اپنے حجرے اندر تشریف فرمانے تے حضرت جبریل علیہ السلام نا انسانی شکل دے اندر آپ کی خدمت دے اندر تشریف لے آئے. اللہ اللہ اے ذرا غور کرنا حضرت اماں جی مریم علیہ السلام نو اس بات کا پتہ نہیں چلیا کہ حضرت جبریل علیہ السلام انسانی شکل اندر آئے نے. ایتھے آندے نے جناب ولیاں دیاں بلیاں بھی غیب جاندیاں نے. نہیں نہیں اگر غیباں دیاں چابیاں نے تو میرے رب العالمین کول نے. نہ کوئی نبی غیب جاندا ہے نہ کوئی صحابی غیب جاندا ہے نہ کوئی ولی غیب جاندا ہے. اللہ اللہ آؤ ذرا توجہ فرماؤ. حضرت جبریل علیہ السلام نا انسانی شکل دے اندر حضرت اماں جی مریم علیہ السلام دے حجرے اندر آئے تے آپ نے جدوں حضرت جبریل علیہ السلام نو انسانی شکل اندر ویکھیا تے کی آندیاں نے قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقی. میں تیرے کلو پناہ منگنی ہوں. میں تو آج تک غیر معلوم نو ویکھے آئی نہیں. میں تو آج تک غیر معلوم دے چہرے دے جاتی نہیں مارے. تو میرے حجرے دے اندر میری اجازت تو بغیر کیوں آ گیا. میں اپنے رب دے کلو تیری پناہ منگنی ہوں. قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقی. حضرت جبریل علیہ السلام فرماتے ہیں مریم گھبرا نہ پریشان نہ ہو. میں نے انہیں بھیجیا جن نے تینوں بے موسم پھل عطا فرمائے سی تے بے روتے میرے دیتے سی. میں کون آیا تیرے کول. قال انما انا رسول ربک. قال انما لکھ لو دماغ دیاں پھٹیاں تے دل دیاں تختیاں تے اور عادت بناؤ اچھی عادت بناؤ. قرآن سنن دی عادت بناؤ تے قرآن پڑھن دی عادت بناؤ. قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا. آپ فرماتے ہیں نہیں مریم گھبرانا نہیں مریم پریشان نہ ہو. میں رب دا ایک ہی تیرے کول آیا. میرے اللہ نے بھیجے آئے تے میں تینوں ایک بچے دی خوشخبری دین واسطے آیا. بیٹے دی خوشخبری دین واسطے آیا. قال انما انا
السلام نے پوری کائنات دیا عورتوں کو درس دے دیتا ہے، سبق دے دیتا ہے کہ غیر محرم اگر تیرے کو آ جائے تے اونڈے نال میٹھیاں میٹھیاں گلاں نہ کریا کر، پیاریاں پیاریاں باتاں نہ کریا کر۔ اگر بی بی تو گھر دے اندر کلی ہے تے غیر محرم نو اپنے گھر دے اندر اپنی اجازت نہ دیا کر، اے نہ کیا کر کہ اے تا میرے ماموں دا بیٹا ہے، اے تا میری خالہ دا بیٹا ہے، اے تا میرے چاچے دا بیٹا ہے، اے تا میرا کزن ہے۔ حالات حالات بڑے بگڑ چکے ہیں، حالات بڑے خراب ہو چکے ہیں۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے کہ جدوں عورت تے مرد غیر محرم کلے بیٹھیں گے دیا انہاں دے نال شیطان ہوئے گا۔ حضرت اماں جی مریم علیہ السلام نے میرے تینوں سبق دے دیتا ہے کہ غیر محرم اگر تیرے کو آ جائے، بلکہ غیر محرم جدوں کہ تیرے گھر دا دروازہ کھڑکائے تے بی بی نو چاہیے تو سختی دے نال بولے، اودے نال نرم نرم گلاں نہ کرے، اودے نال نرم نرم باتاں نہ کرے۔ میرے بھائی بات بڑی لمبی ہو جائے گے۔ حضرت اماں جی مریم علیہ السلام نے حیات سبق دیتا ہے، حضرت اماں جی مریم علیہ السلام نے شرم دا درس دیتا ہے اپنے انتے بیگانے آنو کائنات دی عورتاں نو۔ حضرت اماں جی مریم علیہ السلام نے بڑا پیارا سبق دے دیتا ہے، شہر کے اتر جمائے تیرے دل میں میری بات آ، میں چلدا چلدا تیری ملاقات حضرت موسیٰ علیہ السلام دے نال برا دیواں تے اللہ دا قرآن میں تینوں کثرت نال سناواں، تیرے دل دی جڑی بنجر زمین ہے او شاداب ہو جائے، آباد ہو جائے۔ اللہ دا قرآن سن کے تیرے دل دا زنگ اتر جائے اور میری قوم دی بیٹی ماں بہن اس پہ عمل کرنے والی بن جائے، اور بی بی مریم بھی اس آیت پہ عمل کرنے والی بن جائے۔ قُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ۔ کسے دور اندر سنیا کرتے سا کہ جناب نواز شریف دا جڑا خاندان ہے نا، میاں شریف دا یہ مذہبی خاندان ہے، انہاں دا مذہب نال بڑا تعلق ہے، انہاں دا عقیدے نال بڑا تعلق ہے۔ لوگ آندے سن اے نمازی گھرانا، میاں شریف نمازی ہے اور ان کا بیٹا نواز شریف نوازی ہے، شہباز شریف نوازی ہے۔ کسے دور دے اندر اے سنیا کرتے سن، لیکن میرے بھائی نواز شریف دے خاندان کو مریم نواز نے انہوں نے سر کو چکا دیتا اور دھجیاں اٹھے دنیا میں پنجاب کی وزیر اعلیٰ بن کے ہر سکول کے اندر ڈانس سکھائے جا رہے ہیں، ہر سکول کے اندر بچیاں نوں نچایا جا رہا ہے، ہر سکول کے اندر بچیاں نوں نچایا جا رہا ہے۔ اور میں تہاڈی وساطت نال ایک قرارداد پیش کرنی چاہنا کہ پاکستان دے سکولاں چوں کالجاں چوں یونیورسٹیاں چوں اس گند نوں مکایا جائے، اور جس سکول دے اندر وہ کھڑیاں دا سکول ہے، وہ قصور دا سکول ہے، اور لاہور دا قصور سکول ہے، یونیورسٹی ہے، میں کھڑیاں خاص کے حوالے نال ایک پیغام دینا چاہنا، اور تعلیم چلانے والوں بدبختوں اور سکول چلانے والوں بدنصیبوں مزدوروں سن لو، اگر تسی چھوٹیاں چھوٹیاں بچیاں نوں نچایا گانے سکھائے اپنا مال حاصل کرنے واسطے، دولت حاصل کرنے واسطے، قیامت کا دن ہوئے گا، ظالموں تہاڈے گرفتار ہون گے، محمد رسول اللہ کا ہاتھ ہوئے گا۔ پھر اوتھے اپنے رب نوں جواب کی دیو۔ میں کھل کے بات کرنی چاہوں، پچھلے دنوں ایک کالج بنایا ہے نوجوانوں، اس پل کے قریب میں نے کوئی کسی کا ڈر نہیں، کوئی خوف نہیں، الحمدللہ میں کسی علاقے دے وڈیرے کو نہیں ڈرتا، کسی پرنسپل کسی پروفیسر
کالج اندر قوالی کرائی گئی بچیاں کے کول نوجوان لڑکیاں کے کول ان والدین دی غیرت چلی گئی جنازہ نکل گیا جدو پتہ چلیا سی کہ ساڑیاں نوجوان لڑکیاں کالج اندر قوالی کرا کے نچایا جا رہی ہے اللہ کے حقاً توڑیا جا رہی ہے اس وقت نہیں اس کالج نال بھائی کاٹ کرنا چاہیے سی اور میں بربلا کہاں کہ جنہ سکولوں دی اندر ناچ ہوئے گانا ہوئے انہاں سکولوں دا بھائی کاٹ کرو گے ہاتھ کھڑے کر کے ذرا وعدہ کرو انہاں سکولوں دا بھائی کاٹ کرو گے جنہ اندر گانے ہون ناچ ہوئے قوالی ہوئے گانے گائے جان اللہ اللہ میرے پیغمبر دے فرمان دی عمل دے دا قرآن دی عمل اور اس عید دی خلق و خلہ مخالفت کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون حضرت موسیٰ علیہ السلام نے مصر جو نکلے گل مقدی مکائیے مصر جو نکلے اگر میں سبب دساں اگر آدھو مقاصد دساں کہ مصر جو کیوں نکلے کیوں ہجرت کی تھی تو بڑے وقت دی ضرورت ہے 8 دن دا پیدل سفر کیتا کھان واسطے کچھ نہیں ملیا پین دی پانی رستے اندر نہیں ملیا تے درختاں دے پتے کھاندے کھاندے مدین شہر اندر پہنچ گئے آپ نے اوتھے جا کے دیکھیا کہ ایک کنویں لوگ اس کنویں جو بھوکے نکال کے ڈول نکال کے اپنے اجڑا نو اپنیاں بکریاں نو پانی پلا رہے ہیں آپ نے دور نظر ماری تو دیکھیا کہ 2 جوان لڑکیاں انہوں نے اپنے منہ تے پردے لائے ہوئے نے حیا نال پردے لائے نے اپنے چہرے نے چھپایا تے دور کھڑیاں نے حضرت موسیٰ علیہ السلام نے دیکھیا جب میں لوگ پانی پلا کے چلے گئے کہ سیدنا حضرت موسیٰ علیہ السلام نے انہاں بچیاں نو بلایا کہ انہاں دے کولوں پوچھیا او بچیو مینوں یہ دسو کیا تہاڈا باپ کوئی نہیں تہاڈا ویر کوئی نہیں تسی جنگل بیابان اندر کلیاں بکریاں چران آئیاں دے او بچیاں ڈل پئیاں انہاں نے اکھاں تو آنسو بہا دیتے یارو ویراں دی قدر ہونا پہنا ہوئے جنہ دے ویر زمین تے نہیں ہے آپ نے سوال کیتا کہ تسی کلیاں بکریاں چران کیوں آئیاں دے وجہ کی ہے کالا ما خطبکما کالا تلا نسکی ہے کالا تلا نسکی ہے حتی یصدر الریاء وابونا شیخ مکبیر کہ ترجمہ سن لو مولانا نے بڑا پیارا ترجمہ کیا ہے فرماؤں نے موسیٰ آکھیا نے تجھے کلیاں توجہ کرنا موسیٰ آکھیا نے تجھے کلیاں کیوں مال جرام آئیاں تے پردے وچوں رو کر بولیاں پردے وچوں رو کر بولیاں شاہ نبی دیاں چنگیاں اگے آندا سی نام ساڈے ساڈا باپ پیارا موسیٰ آکھیا نہیں ہن نہیں آندا تہاڈا باپ پیارا لڑکیاں آکھیا سن کون ساتھوں عموماً مخلص نیکاں بابا ساڈا بڈڑا ہویا تے سخت ضعیف بڑے بابا ساڈا بڈڑا ہویا تے جسے
اور پوچھن والے کل علاقہ دشمن ساڈا کل علاقہ دشمن نبی دیاں بیٹیاں کہہ رہی ہیں کل علاقہ دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا اس گل باروں جے پاپاں ساڈا کوئی رب دسیندا حضرت موسیٰ علیہ السلام نے کلے نے ٹول لکھا لیا مفسرین نے لکھیا ہے بعض مفسرین نے لکھیا ہے کہ اس بوکے ٹول نو 40 بندے نکال دے سن بعض نے لکھیا 30 بندے نکال دے سے بعض نے لکھیا 20 بندے نکال دے سن بعض مفسرین نے لکھیا 10 بندے اس بوکے نو نکال دے سے آپ کلے میں نکالیا کہ انہاں بکریاں نو پانی پلا دیتا ہے اے بکریاں لے کے چاریاں نے تو سیدنا حضرت موسیٰ علیہ السلام نو بھوک بڑی لگی ہے انہاں کو روٹی دا مطالبہ نہیں دے گیتا انہاں کو کھانے دا مطالبہ نہیں دے گیتا لکھیا کتھے فَسَقَالَهُمَا ثُمَّ تَوَلَّى إِلَى الظِّلِّ فَقَالَ رَبِّ إِنِّي لِمَا دعا یاد کر لو فَقَالَ رَبِّ إِنِّي لِمَا أَنزَلْتَ إِلَيَّ مِنْ خَيْرٍ فَقِيرٌ اللہ ویکھ لے 8 دنوں دا پیدل میں سفر کیتا ہے اللہ کچھ کھان واسطے ملیا نہیں اللہ درختاں دے پتے کھا کھا کے میرے پیٹ دے اندر سبزہ ہی سبزہ پیدا ہو گیا ہے اللہ بھوک بڑی لگی ہے روٹی دے دے رب انی لما انزلت الی من خیر فقیر آپ روٹی کا مطالبہ کر رہے پہلے ایک بجیاں گھر چلیاں جانیاں نے حضرت شعیب علیہ السلام نے ویکھیا کہ بجیاں وقت تو پہلے جا گئیاں نے تے بکریاں دی کمر تے ہاتھ پھیر دے نے تے پہلے نالوں زیادہ رجیاں نے تے نبی نو فکر پہ گیا پتہ نہیں اج معاملہ کی ہے اج بکریاں پہلے نالوں کیوں زیادہ رجیاں نے یار کدی دوسری فکر کر لیا کر کہ 25,000 روپیہ میری تنخواہ ہے کہ رات نو میرے گھر اندر بکرے دا گوشت کتھوں آیا ہے دیسی مرغی کتھوں آئی ہے گھر والے نے کتھوں لے آتی ہے کبھی اپنے گھر دی فکر کر لیا کر اپنی بہن دی فکر کر لیا کر اپنی بیوی دی فکر کر لیا کر اپنی بیٹی دی فکر کر لیا کر کبھی اندر کلوں سوال کر لیا کر کہ نبی نو فکر پہ گیا آج بکریاں پہلے نالوں زیادہ ردیاں نے اور اے پہلے وقت دعا گئیاں نے کھل گئی ہے تے بچیاں نے سارا واقعہ سنا دیتا کہ ایک نوجوان کلے نے بھوکا نکالے آئے انہیں ساریاں بکریاں نو پانی پلایا کہ حضرت شعیب علیہ السلام سمجھ جاندے نے ایک عام بندہ نہیں اس بھوکے نو کھال سکتا ہے کہ نبی نکال سکتا ہے کوئی نبی میرے شہر اندر آ گیا ادھر آپ روٹی کا مطالبہ کر رہے ہیں ادھر حضرت شعیب علیہ السلام نے گل بتائیے حضرت شعیب علیہ السلام نے اپنی ایک بیٹی نو کیا طاقت تا ویکھ نہیں ہونا دی ان ایمان ویکھن لگے نے 2 بیٹیاں نو نہیں کریا ایک نو آندے نے فجاءت احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين ایک بیٹی نو کہن لگے کہ تو جا تے اے پکڑانا ذرا تو جا تے انہاں نو لے کر کے میرے گھر دی جا دیواری اندر لے کے اللہ حضرت موسیٰ علیہ السلام تا روٹی دا مطالبہ کر رہے ہیں اور تیری طرفوں تا روٹی پکان والی بھی ملن لگی اے آئی نا حیا نال جیڑی گل میں دسنی چاہنا شرم نال آئی حیا نال آئی
ٹیچر ساڈا رج بلایا تے دیندا مزدوری ادبوں مضمون میرا ادبوں شرموں نال شرم دے تے بولی سخن ضروری کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون۔ زندہ صحبت باقی دعا ہے اللہ میری حاضری اور تمہاری تشریف آوری اللہ اپنے دربار اندر قبول فرمائے ذریعہ نجات بنائے۔